تین خوش نصیب بچیاں نے یہ شرف حاصل کیتا کہ اللہ نے انہاں دے سینیاں وچ اپنی آخری کتاب نو محفوظ کر دیتا۔ میری یہ دعا ہے تساں بھی اس دعا وچ شامل ہوو کہ جس طرح اللہ نے قرآن مقدس دے حفظ علی دولت نعمت انہاں بچیاں دے سینے وچ محفوظ کیتی، اللہ اپنی رحمت نال مردے ٹائم تک یہ دولت انہاں دے سینے وچ انج ہی محفوظ رکھے۔ یقیناً اپنی برادری خاندان اور برادری دے بچیاں وچوں اے بچے بڑے خوش نصیب بچے ہیں۔ پتہ نہیں انہاں دی کیڑی گل اللہ نو پسند آ گئی کہ برادری دے باقی بچے دنیاوی تعلیم والے پاسے ٹر گئے، اللہ نے انہاں نو قرآن دے حفظ واسطے چن لے۔ اللہ کرے دو سالاں تو بعد 4 سالاں تو بعد اے نماز تراویح وچ امام بن کے اللہ کرے اے قرآن سنان والے بن جائیں۔ سبحان اللہ۔ انہاں بچیاں دے جڑے والد ہیں یا چاچے ہیں دادا ہے، میں سمجھنا کہ اس تو ود کے خوش بختی اور اس تو ود کے خوش نصیبی اور کوئی نہیں ہو سکتی کہ پتر امام بن کے مصلے تے کھلوتا ہوئے تے والد پچھوں آکھے پیچھے اس امام دے۔ اس والد دا سر آسمان نال لگنا چاہیے۔ اللہ توہن بھی توفیق دے
کہ تساں اپنے کسی ایک بچے نو، بھتریے نو، بھانجے نو، پوتے نو، چھوٹے بھائی نو اللہ کرے تساں بھی ارادے کرو کہ ساڈی برادری چ بھی کوئی بچہ قرآن دا حافظ بن جائے۔ یہ کوئی ماں دے پیٹ چوں پڑھ کے نہیں آئے، اے حافظ بن سکتے ہیں، تہاڈا پتر نہیں بن سکتا۔ اے رب دی دین ہے۔ ساڈے سرگو دے نال ایک پنڈ ہے، وہ بچیاں دا بھی مدرسہ ہے، اتھے بچیاں دا ہی مدرسہ ہے۔ وہ حافظاں دی دستار بندی واسطے میں گیا، میں حالیں تائیں یقین نہیں آ رہا۔ انہاں اعلان کیتا کہ فلانے بچے دی دھی نے 29 دہاڑیاں چ قرآن حفظ کیتا۔ اے اللہ دی دے۔ خیبر پختونخوا چ ایک بچے دی میں دستار کیتی، اس ایف اے تو بعد حفظ کیتا، اور صرف 2 مہینے چ حفظ کی۔ میں آکھدا ہونا کہ ہن بھی کوئی ذہین لڑکا ہے نا، میٹرک، ایف اے، بی اے تے کالج یونیورسٹی ٹاپ کردہ، ٹاپ ذہین ہے، وہ تھوڑا جی اپنا ذہن بنائے 3-4 مہینے حفظ کر کے ٹر جاس۔ اس تو بڑی ڈگری کوئی نہیں۔ یہ جڑا موقع ہے، 3 بچیاں نے حفظ کیتا، انہاں دی دستار ہوئی۔ اس دا تقاضا یہ ہے، اشتہاراں چ بھی لکھیا گیا کہ عظمت قرآن بیان ہوئے۔ لیکن من اے آکھیا گیا کہ میں بیان کراں عظمت علی ابن ابی طالب رضی اللہ تعالی، دیکھو سارے آکھو حضرت علی دا مقام، حضرت علی دی شان۔ شروع عظمت قرآن تو کر لینا، اور پھر اس دے اندر ہی عظمت علی بھی بیان کر دیں۔ قرآن دی سب تو بڑی عظمت اے ہے کہ اے اللہ دا کلام ہے۔ اس قرآن چ اللہ گلاں کر رہا مومنا نال۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ سے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، ایمان والو تم پر روزے فرض کیے گئے، نماز کو قائم رکھو، زکوٰۃ دو۔ یہ ساریاں گلاں کون کر رہے ہیں؟ بولو تو صحیح ذرا۔ اے اللہ دا کلام ہے، اللہ اس وچ گلاں کر رہے ہیں۔ اسے واسطے
گل تو تھوڑی جی علمی ہے، من تو جٹاں نال کرنی پی گئی ہے۔ دنیا دی ہر شے مخلوق ہے، زمین آسمان فرشتے جن انسان حتیٰ کہ عرش الہی، یہ سب مخلوق بنائی گئی ہے، بنائی گئی ہیں اس کائنات صرف رب دا قرآن ہے جیڑا مخلوق نہیں اللہ دی صفت ہے۔ جیڑی مخلوق ہوندی ہے نا وہ بنائی ویندی ہے، اے صوفہ کسی نے بنایا، اے دیوار کسی نے بنائی، اے کنیے بنائی، ہاتھ استعمال کیتے، اکھاں استعمال کیتیاں، ظاہر استعمال کیتا تے شیاں بننیاں چلیاں گئیاں۔ تے جیڑی میں تواڈے نال گفتگو کر رہا اس دا تعلق میرے ہتھاں نال ہے، میری اکھاں نال ہے، میرے کناں نال ہے۔ اے کلام جیڑی میں تواڈے نال کر رہا اے میرے اندروں نکل کے آ رہی ہے، اندروں نکل کے آ رہی ہے۔ ہن تن سمجھ آ جاسی ہر شے اللہ نے بنائی، لیکن قرآن جڑا ہے نا اے اللہ نے بنایا نہیں، اللہ دے اندروں نکل کے آیا ہے۔ اے دنیا قرآن ہی ہے جڑی اللہ دی صفت ہے، اللہ دا کلام ہے، اللہ اس وچ گلاں کر رہا مومناں نال۔ اس ستے میں حضرت علی رضی اللہ تعالی عنہ دا ایک قول پیش کرنا چاہتا ہوں۔ اے میں تمہید بن لئیے تے اس دوتے میں حضرت علی رضی اللہ تعالی عنہ دا قول پیش کرنا چاہتا ہوں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ بڑیاں خوبیاں، اتنیاں خوبیاں کہ کوئی گرنا چاہے تا گروی نہیں سکتا، اتنے اوصاف ہیں، اتنیاں فضیلتاں ہیں، اتنا مقام ہے کہ کوئی اس مقام نو ناپ نہیں سکتا۔ میں اکثر آکھدا ہونا تے آج بھی آکھ رہے ہیں، یہ تو ان میرا جملہ پسند آ جائے اکھیائے بے بندیالوی حضرت علی دی سیرت تے عظمت تے چنگا جملہ آ گیا۔ ایک وصف اور ایک صفت حضرت علی رضی اللہ تعالی عنہ ایسی پائی ویندی ہے جیڑی صفت کسی صحابی وچ نہیں پائی جاندی، نہ حضرت ابو بکر نہ حضرت عمر نہ حضرت عثمان نہ حضرت طلحہ نہ حضرت زبیر نہ حضرت عبد الرحمن ابن عوف، کسی بھی وہ صفت تے وصف تے شرف نہیں پایا جاندہ جیڑا صرف اور صرف حضرت علی وچ پایا ویندا، اور وہ وصف اے ہے کہ حضرت علی دی پرورش نبوت دی جھولی وچ ہوئی۔ حضرت علی نو کہیں پالے آئی؟ بولو تو صحیح، کہیں پالے، کہیں پرورش کیتی ہے حضرت علی دی؟ میرے پیارے پیغمبر نے پرورش کیتی۔ تصور کرو نا، آکھنا بھی سوکھا تے سننا بھی سوکھا، ذرا تصور کرو نا 2 سال دا بچہ، 3 سال دا بچہ، 4 سال دا بچہ میرے نبی دے گھر راندا، میرے نبی دے کور راندا، میرے نبی نے کنیے اخلاق سنوارے ہو سن، میرے نبی نے کنیے تربیت کیتی ہو سی۔ اے سب تو بڑا شرف حضرت علی دا کہ انہاں دی پرورش جیڑی ہے او نبوت دی گود وچ ہوئی، اور پھر اے بھی حضرت علی دا شرف ہے کہ جلے میرے نبی نے اعلان نبوت کیتا تے پیغام الہی سنایا، قاری صاحب بیان کر چکے ہیں، او پیغام کے آئی تو نہیں پتا؟ بولو ذرا کہ پیغام ہے میرے نبی دا؟ بولو بولو زور نال بولو، میرے نبی نے کہ پیغام دیتا ہی قوم نو؟ ایو دا اعلان ہے میرے نبی دا، سارے نبیاں دا ایو اعلان، قرآن دا ایو اعلان، تورات دا زبور دا ایو اعلان،
میرے نبی دی زندگی دا پہلا دن آخری دن ایو اعلان میرے نبی نے ساری زندگی ایو گل لوگاں کول منوائی لا الہ اللہ کے سوا الہ کوئی نہیں، اللہ کے سوا معبود ہو کوئی نہیں، اللہ کے سوا عبادت کے لائق ہو کوئی نہیں۔ ایو پیغام میرے نبی نے پہلے دن سنایا تے پیغام سنان تو پہلے سند بھی لئی مکے دے لوگاں نے آکھیا جربنا لکا مرارا ما رائینا فیکا الا صدقا، آمنہ کے جائے ہم نے بارہا تیرا تجربہ کیا ہے، ہم نے تجھے ہمیشہ سچا ہی پایا ہے۔ ایک قوم اس پیغام تو پہلے اپنی زبان نال اقرار کر رہی ہے، بلکہ قوم اے آکھ رہی ہے جدہ میرے نبی نے آکھا میں آکھا پہاڑ دے دوئے پاسے فوج آ رہی ہے، میری گل منسو، انہاں سوچیا ساڈی مخالفت کسی نال نہیں، جھگڑا کسی نال نہیں، لڑائی کسی نال نہیں، اے فوجاں لے کے کون آ گیا؟ او نال چڑھ گئے میرے نبی دے صفا دی پہاڑی تے، انہاں کیا کتھے ہی فوج؟ فرمایا تہاں نظر نہیں آ رہی؟ انہاں کیا سانک سپاہی بھی نظر نہیں آ رہا، ایک فوجی بھی نظر نہیں آ رہا؟ فرمایا اکھاں نال ویکھ چکے ہو کوئی فوجی نہیں کوئی سپاہی نہیں، ہن میں آکھ رہا کہ فوج آ رہی ہے۔ ہن جواب سنو ذرا قوم دا، ہن جواب سنو ذرا قوم دا، اکھاں نال ویکھ چکے ہیں کہ کوئی فوج نہیں، فوجی نہیں، سپاہی نہیں، بندہ بھی نہیں۔ میرے نبی نے فرمایا اکھاں نال ویکھ چکے ہو، ہن میں آکھ رہا کہ فوج آ رہی ہے، منسو میری گل۔ اور قوم دے لوگ آکھدے تیری 40 سالہ زندگی دی صداقت، دیانت، امانت، شرافت اس گل دے آکھن تے مجبور کر رہی ہے ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں، محمد دی زبان جھوٹ نہیں بول سکتی۔ کتنا اعتماد ہے؟ میرے نبی دا لقب کیا آئی صادق، نبوت دے ملن تو پہلے میرے نبی دا لقب کیا آئی امین، تے اعلان نبوت تو 1 منٹ پہلے ہو کے آکھ رہے ہیں اساں تین سچا پایا، ساڑیاں اکھاں دھوکا کھا سکدیاں، تیری زبان جھوٹ ہو نہیں بول سکتی۔ پھر میرے نبی نے پیغام سنایا قولو لا الہ، جڑے پڑھے لکھے لوگ بیٹھے ہو تاریخ تے سیرت دیاں کتاباں پڑھ دیو، ذرا بولو تے جواب دیو، جلے میرے نبی نے پیغام سنایا اگو جواب کے آیا؟ ہار نعرے کے جواب آیا؟ پتھر، پہلا پتھر سکے چاچے ماریا، نال پلوتا کڈیا، تبن لک سائر الیوم الہذا دعوتنا، تیرا سارا دن برباد ہو جائے، اس واسطے بلایا ہی۔ ایک پاسوں آواز آئی انت کذاب، پہلے کے آکھ رہے ہیں ہن یکا یک کے آکھن لگے انت مجنون، مجنون ہے، شاعر ہے، جادوگر ہے۔ میرے کول وقت نہیں کہ میں اس پاسے ٹر جاواں، لیکن مطالبے ساڈے کول بڑے ہوندے ہیں۔ ایک مطالبہ یہ بھی ہے بھئی توحید نو بھی ٹچ کرنا، تھوڑا جہا نال توحید نو بھی ٹچ کرنا۔ بس میرا ایک سوال ہے، دوسرے مسلک دے کوئی میرے بھائی آئیں، دوسرے مسلک دے ساڈے کوئی دوست آئیں، احباب آئیں، انہوں دا ساڈے مسلک نال تعلق نہیں، دوسرے مسلک نال تعلق ہے، او میرے سوال نو غور نال سنن تے جے جواب آندا ہونے تو من جواب دے دے، نہیں تو میں دے دے سا۔
لیکن سننی غور نال ہے میری گل. میرے نبی دا پیغام کیا آئی؟ 4 لفظ ہیں. لا الہ الا اللہ. انہا لفظاں وچ توہن کدائیں دور دور تک نظر آ رہے ہیں کہ میرے نبی نے اے آکھیا ہوئے جڑے 360 بیت اللہ چ رکھے ہوئے نے انہاں دے سجدے نہ کرو؟ بولو ہے کدائیں؟ اے لا الہ الا اللہ وچ ہے کدائیں؟ جنہ دی پوجا کر دیو او تواڈے نفع نقصان دے مالک نہیں. انہاں دے ناماں دیاں نظراں نیازاں نہ دیو. مصیبتاں چ انہاں نوں نہ پکارو، او تواڈیاں پکاراں سنو. ہے کدائیں؟ ہے کدائیں؟ میرا نبی انہاں دے معبوداں دا نام نہیں لیندا. میرا نبی نہیں آکھ رہا انہاں دے سجدے نہ کرو، پکارا نہ کرو، نظراں نہ دیو، نیازاں نہ دیو. او تواڈیاں پکاراں نہیں سن دے، تواڈے حالات تو واقف کوئی نہیں. میرا نبی انہاں وچوں کوئی گل بھی نہیں کردا. وقت انہاں نوں تکلیف کیوں ہوئی؟ اے دسن نا بابو لوگ، جٹ لوگ دسن وقت تکلیف کیوں ہوئی. میرا نبی تادا لا الہ، جواب پتھر، جواب فتوے، جواب قتل دیاں تدبیراں مشورے، وطن تو کٹ دیو. میرا نبی انہاں دے معبوداں دا نام نہیں لیندا. میرا نبی یہ نہیں آدا انہاں دے سجدے نہ کرو، پکارا نہ کرو. پھر تکلیف کیوں ہوئی؟ یہ جواب تو نہیں آندا. اتنا تا مہربانی کرو بھائی بندیالوی صاحب، سوال تا ٹھیک ہے، سوال تا بندا، سوال تا بندا. پھر انہوں نے تکلیف کیوں ہوئی؟ جواب اے وے او عربی دان آئن، عربی انہوں دی مادری زبان آئی. او الہ دا معنی، او الہ دا مطلب، او الہ دا مفہوم جاننے ہیں. انہاں ویکھیا پچھو لاوے اگوں الہوے، اللہ نال بچیا تا صرف کون؟ اللہ. انہاں نوں سمجھ آ گئی اس کلمے دا مطلب اے وے جڑے 360 بیت اللہ چ رکھے ہوئے نا انہاں دے پلے. وہ عربی دان ہیں، عربی انہاں دی مادری زبان ہے. مادری زبان تے ایک لطیفہ یاد آیا. بچے کو استاد پوچھیا اے مادری زبان کیوں آکھ دن؟ ماں والی زبان، ماں والی زبان. پدری زبان کیوں نہیں آکھ دے؟ ابے والی زبان. معصوم بچے نے جواب دیتا اماں ابے نو بولن نہیں دیندی. اماں ابے نو بولن نہیں دیندی، اس واسطے اس نو مادری زبان آکھ دی. ساڈی زبان کے وے پنجابی، اردو، پشتو. اساں لا الہ الا اللہ بھی پڑھ دے رہنے ہاں، غیر اللہ دے سجدے بھی کریں. اساں دے اساں کوئی الہ منیا انہاں نوں. اساں لا الہ الا اللہ بھی پڑھ دے رہنے ہاں، غیر اللہ دے نا دیاں نظراں نیازاں دیندے رہنے. انہاں نوں غائبانہ پکار دے رہنے ہاں کہ وہ ساڈیاں پکاراں سن دین. یہ سب کچھ کیوں ہو رہا؟ اساں الہ دا معنی نہیں جان دے. لا الہ، بولو میرے نال، یہ تو پڑھو، کلمہ تو پڑھو، ترجمہ کرو میرے نال. اللہ کے سوا الہ کوئی نہیں، اللہ کے سوا معبود کوئی نہیں، اللہ کے سوا عبادت کے لائق کوئی نہیں. عبادت دیاں 3 قسمہ نے، 3 قسمہ کلمے چاہ دیو اللہ کے سوا عبادت کے لائق کوئی نہیں. کہ مطلب اللہ کے سوا میری پکارے غائبانہ سننے والا کوئی نہیں.
اللہ کے سوا نظر و نیاز کے لائق کوئی نہیں، اللہ کے سوا رکوع اور سجدوں کے لائق کوئی نہیں، اللہ کے سوا ہمارے حالات سے واقف ہو کوئی نہیں، اللہ کے سوا عالم الغیب کوئی نہیں، مختار کل کوئی نہیں، مالک کوئی نہیں، قادر کوئی نہیں۔ عالم الغیب ہے تو صرف اللہ، اور مالک اور قادر ہے تو صرف اللہ۔ ہن پڑھو لا الہ، اے جڑے میرے نبی دی دعوت آئی جنہوں سن کے پہلے دیارے انہاں لوگاں کہ انت کذاب انت مجنون، اس دعوت نو مننا سوکھا ہی، بولو تو صحیح ہے، اس دعوت نو تسلیم کرنا سوکھا ہی، اپنے معبوداں دے گاٹے تے چھری رکھنی ہے، پیو دادے دے مذہب نال بغاوت کرنی ہے، باپ دادے دے مذہب نال بغاوت، جھوٹے معبوداں دے گلے تے چھری، اس دعوت نو مننا آسان نہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا شرف ہے کہ بچیاں وچ سب تو پہلے اس دعوت نو حضرت علی نے منیا، مرداں وچوں حضرت ابو بکر نے منیا، عورتاں وچوں حضرت خدیجہ نے منیا، غلاماں وچوں حضرت زید ابن حارثہ نے منیا، تے بچیاں وچوں پہلا مومن کون ہے؟ زور نال آواز آئی۔ حضرت علی دا کوئی ایک شرف نہیں، بہت سارے شرف اللہ نے انہوں نے عطا فرمائے۔ ہجرت والی رات میرے نبی دے گھر دا محاصرہ ہو گیا، ہر قبیلے دا ایک نوجوان تلوار لے کے باہر کھلوتا، آج نبوت دا کام تمام کر دیں، میرے نبی نو قتل کرنا چاہتا۔ جبریل آئے، یا رسول اللہ گھر دا محاصرہ ہو گیا، نکلو، تے جڑے لوگاں دیاں امانتاں واپس کرنیاں نا تواڈے کول ہیں، ایو لوگ جڑے باہر تلواراں لے کے کھلوتے ہیں، انہاں دیاں امانتاں بھی میرے نبی کول، اتھے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ٹھہراؤ تے خود نکلو۔ سچی سچی گل کرے ہے، جس بستر آلے نو قتل کرن واسطے لوگ باہر کھلوتے ہیں، اس بستر تے لیٹنا آسان ہے؟ ذرا تصور تو کرو یار، اسے نو تو قتل کرنا چاہتے ہیں، میرے نبی نے حضرت علی نو اس بستر تے لٹایا، انہاں دیاں امانتاں واپس کرنیاں، صبح انہاں دیاں امانتاں واپس کرو۔ حضرت علی دی دلیری ویکھو، بہادری ویکھو، شجاعت ویکھو۔ حضرت علی اس بستر تے صرف لیٹیا نہیں، چادر تاڑ کے سہ گیا۔ بستر رسول تے سومن دا شرف کس نو حاصل ہویا؟ حضرت علی رضی اللہ تعالی۔ تے میرے نبی اتھو نکل کے کہندے گھر گئے، میں بولو کہ تساں بولنا، تساں بولو تو مزہ آوے نا، کہندے گھر گئے، اس دشمن دے نرگے تو نکل کے کہندے گھر گئے، اللہ دشمنیاں تو بچائے۔ دشمنی دی زندگی کوئی زندگی نہیں ہوندی، دشمنی والی زندگی بھی کوئی زندگی ہے؟ سال ہا سال دشمنیاں رہیاں، بندے قتل ہوندے رہے، کوئی جیل چلے گئے، زمیناں وک گئیاں، عورتاں رو گئیاں، تھوڑی جی انا واسطے، ایک کوئی زندگی نہیں۔ اللہ ہر ایک نو اس تو محفوظ رکھے۔ میں ایک موقع تے جیل تے آئیں،
وہ साड़ी जी बैरक आई, अलग बैरक आई साड़ी सिक्योरिटी वार्ड, उत्थे एक छोर नूं आके उन्हें डक दिता एक चक्की विच। छोर की उम्र होवे कोई 22-23 साल, कड़ियल जवान, इलाका उसका होवे बुछाल, म्याणी बुछाल। पुलिस ने उसने नाल ज्यादती की, कोई मारिया कुटिया, उस भुख हड़ताल कर दी उस बच्चे ने। असा कुछ मौलवी हजरात आसे सन लोग शइयां बड़ियां दे के जाने, वो साढ़े कोल संभालियां भी नहीं। मैं उस कोल गया, मैं उसनों आख्या यार उन्होंने दसी रख मैं भुख हड़ताल की हुई है ते साढ़े को लै लै के खाधी रख, ये सारिया शइयां असां तैन पहुँचा देने हाँ ते इंज ना कर ते खा पी। वो मैं उस कोल कदी कदी बह जाता, डके आई मैं वो सलाखा तो बाहर बह के उस नाल कदी गप शप लाई। राती वो माइये पड़े ते बड़े दर्दनाक माइये। मैं उस कोल पूछया भाई आया किन्ने, उस आख्या जी 18 कतल हो चुके हैं। लड़ाई कहने नाले चाचे दे पुत्रा नाल। किस मसले तू लड़ाई हुई? पानी भरन तू। जाहलीयत वेखो, जाहलीयत औरतां दे पानी भरन तू झगड़ा होया, 17 कतल हो गए, 17-18 बाकी जेल विच। औरतां रुल गईयां, पैसे मुक गए। हुण अगली गल सुनो जिहड़ी तुहानूं जट्टां नूं जिहड़ी खलोवण किदाई नहीं देंदी। मैं आख्या ते सुलो क्यों नहीं करेंदे? ते मैनू छोर आदा पहल कौन करे? पहल कौन करे? ते मैं आख्या तुहाडे इलाके दे सियासी मर गए, तुसां दोवें पहल ना करो, वो सियासी वडेरे ही विच पै जान। दुश्मनी दी जिंदगी कोई जिंदगी नहीं। लेकिन सच्ची सच्ची गल करया है बंदियालवी गल पूछना चाहता, वो तय तुसां बाद विच उतरना। जे दुश्मनी दी जिंदगी होवे ते तेरे घर नूं दुश्मन घेर लेवेन ते कलाशन कोफा ते हर शय उन्हां दे कोल होवे, बई इसनूं कतल करना, अज मार देना इसनूं, ते किसी तरीके नाल तू अपने घरों निकल वंजे, तैन रब बचा लेवे, तो उथों निकल के वत किसी दुश्मन दे घर वैसे ना बोल तो सही यार, कहंदे घर वैसे आम दोस्त दे घर लगा वैसे, जेड़ा कोई तेरा राज लीक कर दे उसके घर चला जासे। कैसे दोस्त दे घर जासे? जिसते अपने तू ज्यादा एतमाद होवे कि मैं घिर गया दुश्मना ते निकल आया, हुण मन किसी जिगरी यार दे घर जाना चाहिए। मेरे नबी दा जिगरी यार आई तो सिद्दीक अकबर ही आई। मेरा नबी उथों निकल के सीधा कहंदे दरवाजे ते गया, हजरत अबू बकर रजी अल्लाह तआला अन्हु। फिर मेरे नबी ने हिजरत कर ली। बदरोह दे अंदर हजरत अली दे बड़े कारनामे, बड़े जंगजू पहलवान लोगों के मुकाबले च आया। खंदक दा हजरत अली हीरो है। फिर खैबर दे अंदर एक किला फतह नहीं हो रहा। खैबर दे कई किले आए, ये ज़हन च रखना, पढ़े लिखे लोग ज़हन च रखो। खैबर दे कई किले आए, बाकी किले फतह हो गए, एक नहीं पिया फतह होंदा। जेड़ा लश्कर जावे नाकाम आवे। मेरे नबी ने फरमाया कल मैं झंडा उसको दूंगा जिसके हाथ पर रब ये किला फतह करवा देगा। अगले जुमले सुनो, अगले जुमले सुनो, खुदा दी कसमें मेरे आका ने फरमाया कल मैं झंडा उसको दूंगा
جو اللہ اور اللہ کے رسول سے محبت کرتا ہوگا اور اللہ اور اللہ کا رسول اس سے محبت کرتا ہوگا. بڑی سند ہے بھائی, کوئی غور کرو تے بڑی سند ہے. او اللہ تے اللہ دے رسول نال محبت کرتا ہوئے گا اور اللہ دا رسول اس نال محبت کرتا ہوئے گا. جدا دوا دن ہویا صبح ہوئی کہندی تمنا نائی کہ جھنڈا میں نے لبنا چاہی دا, پچھو سند جو بڑی ہے. ہر صحابی اگو آیا میں لبنا چاہی دا جھنڈا, میں لبنا چاہی دا جھنڈا. میرے نبی نے فرمایا میرا بھائی علی کہاں ہے؟ اے تا صحابہ دے ذہن چی کوئی نہیں, انہاں دیاں اکھاں خراب ہیں, وہ اپنے خیمے چاہیں, اسے چو نظر ہی نہیں آ رہا. وہ بھی اسن فرمایا علی کہاں ہے؟ یا رسول اللہ وہ بیمار ہیں, انہاں دی اکھاں دکھ رہی ہیں. فرمایا بلاؤ. حضرت علی نو بلایا گیا. میرے نبی نے اپنی لعاب مبارک کڈ کے حضرت علی دی اکھ تے لائی. حضرت علی فرماندے نے پھر ساری زندگی او اکھ کدی نہیں دکھی, او اکھ کدی نہیں دکھی. ایو لعاب میرے نبی نے غار دے اندر حضرت ابو بکر دی کھری تے لایا. سپ دے زہر دا اثر کے ہو گیا, ختم ہو گیا. ایو لعاب میرے نبی نے کوڑے کھو بھی سٹیا تے کوڑا کھو بھی مٹھا ہو گیا. یہ کوئی معمولی لعاب نہیں. میرے نبی دے لعاب دے جڑے موجزن یہ ڈھیر سارے. اور میں قاری سلیمان صاحب پچھو لکمہ دے رہے ہیں, صحیح دے رہے ہیں. یہ جڑا موجزہ ہوندہ نا, موجزہ اس سے ہاتھ نبی دا ہوندہ تے مرضی اور اختیار مطلب سمجھا ہے. نبی دے ہاتھ چوندہ, نبی دے اختیار چوندہ. جتنے لوگ شرک دی راہ تے ٹرے نا, انہاں نو دھوکا لگیا نبیاں دے موجزیاں تو تے ولیاں دیاں کرامتاں تو. انہاں اس نو اختیار سمجھ لیا, انہاں دے قبضے چے. جتنے پڑھے لکھے لوگ بیٹھے ہو بولو, جواب تو دیتا کرو یار. جواب میں سوال کر رہا من جواب دیو. عیسائیاں نو دھوکا کتھوں لگا؟ عیسائیاں جو حضرت عیسیٰ نو پوجنا شروع کیتا, دھوکا عیسائیاں نو کتھوں لگا؟ انیاں نو درست کر دیندہ. معلوم ہوندہ اکھاں دیونا حضرت علی دے اختیار چے, حضرت عیسیٰ دے اختیار چے. بیمارانو کوڑ دے مرضانو تندرست کر دیندہ. معلوم ہوندہ شفا دیونا حضرت عیسیٰ دے اختیار چے. مٹی دے پرندے بنا کے سچ مجھ دے پرندے بنا دیندہ. معلوم ہوندہ بناونا تے پیدا کرنا حضرت علی دے, حضرت عیسیٰ دے اختیار چے. کتھو لگا دھوکا عیسائیاں نو؟ بولو تو صحیح یار. یہ میں غلط آکھنے آتا آنکھوں پہ غلط آکھنے آتوں. عیسائی جو شرک دی راہ تے ٹرے, دھکا کتھو لگا؟ تے آئی دے کلمہ گو نو دھکا کتھو لگا؟ نبیاں دے موجزیاں تو تے ولیاں دیاں کرامتاں تو. موجزہ نبی دے ہاتھ چ نہیں ہوندہ, اختیار چ نہیں ہوندہ, اور دی مرضی نال صادر نہیں ہوندہ. ہاتھ نبی دا ہوندہ, مرضی اور اختیار کہنا ہوندہ. میں اس تے عقائد دی کتاباں دی دلیلاں پیش کردہ رہا, قرآن دی آیتاں پیش کردہ رہا, تو ان سمجھ بھی نہ آوے. میں ایڈی سوکھی دلیل دے دے ماں تو ان سارے انو سمجھ آ جاوے. اگو منو یا نہ منو تو آدھے مرضی ہے. قرآن میں پڑھ دینا, توجہ تو میرے پاس رکھنی ہے. یہ موعظہ غور کرنا نے تے سمجھنا نے تے تو آدھے چہرے دی مسکراہٹ دسے پہ ایسا سمجھ گئے ہیں
یہ موجزہ نبی دی مرضی نال صادر ہوندا، یہ موجزہ نبی دے اختیار نال صادر ہوندا تا سوٹی نو سپ بندیاں ویکھ کے حضرت موسیٰ کدی نہ بھج دے۔ آئی سمجھ کے کوئی نہیں آئی؟ آپ نہ نے بنایا، اپنی مرضی نال نہ نے بنایا، اپنے اختیار نال نہ نے بنایا، انہوں نے پتہ نہیں بھئی سب بننا وقت ڈرنا کیوں؟ قرآن آدھا حضرت موسیٰ اس لاٹھی نو سب بندیاں ویکھ کے بھج پے، اساں وی اس سپ نو آکھیا بے پیچھے لگ جا، حضرت موسیٰ اگوں اگوں سپ پچھو پچھو، قرآن دا ولم یعقب، میرا نبی پچھو مڑ کے بھی نہیں ویدا، ولم یعقب میرا نبی پچھو مڑ کے بھی نہیں ویدا۔ ہم نے اساں کیا اقبل سامنے آئیے، رکیے، مڑیے، پکڑیے، یہ تو ان عربی دی شد بدھ ہوندی نا، جڑے طالب علم بیٹھن، علماء بیٹھن، بڑا لطف لیسن، انہوں تو پہلے بھی پتا تے جلے میں ترجمہ کرسا تساں بھی لطف لیسو۔ اللہ کیا کیا سورۃ طٰہٰ دے اندر اسے پکڑیے، پکڑنا تیرا کام ہے، سنعیدھا سنعیدھا سیرتھا الاولی، سنعیدھا سیرتھا الاولی، نپنا تیرا کام میں تے پہلی حالت لوٹانا سادہ کام میں۔ اے سورۃ طٰہٰ ہے، معلوم ہوندا موجزہ نبی دے اختیار چ ہوے آ تا سب بندے ویکھ کے۔ علماء کرام ایک قرآن میرے نبی دا موجزہ نہیں؟ سب تو بڑا موجزہ میرے نبی دا کیڑا؟ بولو تو صحیح، میرے نبی آپ بنایا، میرے نبی دی مرضی نال بنیا، میرے نبی دے ارادے نال بنیا، بس کیوں تسلیم نہیں کریں دے کہ موجزے چ ہاتھ پیغمبر دا ہے، اختیار اور مرضی کس دی ہے؟ میرے نبی نے لعاب لائی، حضرت علی دی اکھ درست ہو گئی، میرے نبی نے جھنڈا حضرت علی دی ہاتھ ہی دیتا، حضرت علی نے اس قلعے تے حملہ کیتا، فاتح بن کے واپس آئے۔ لیکن انہیں لفظوں تے تھوڑا جا غور کرو، میں جھنڈا اس کو دوں گا جو اللہ اور اللہ کے رسول سے محبت کرتا ہوگا، اور اللہ اور اللہ کا رسول اس سے محبت کرتا ہو۔ ایک خیبر اچ میرے نبی دا حضرت علی دا کارنامہ ہے، صلح حدیبیہ، اس 6 ہجری دے اندر میرے نبی عمرہ کرن واسطے جا رہے ہیں، مکے تو 8-9 میل دے فاصلے تے مشرکین نے روک دیتا، اسا نہیں داخل ہو دیونا، تبادلہ ہون لگا سفیراں دا، حضرت عثمان میرے نبی دے سفیر بن کے گئے، اسا لڑن نہیں آئے، اسا جھگڑن نہیں آئے، عمرہ کرن آئے ہیں، 3 دن دی اجازت دے دو، مشرکین مکہ نہیں منے ہیں، اخیر تے مشرکین مکہ دا وفد آ گیا، صلح طے ہو گئی، صلح دیاں شرطاں لکھیاں جا رہی ہیں، لکھن والا کون ہے؟ حضرت سیدنا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ۔ اس صلح دیاں شرطاں لکھن دا کاتب کون ہے؟ حضرت علی۔ شروع کیتا گیا تحریر، یہ معاہدہ لکھا جا رہا ہے محمد الرسول اللہ اور سہیل ابن عامر کے درمیان، جڑا مشرکین دا نمائندہ ہے۔ حضرت علی نے لکھ دیتا، وہ جڑا مشرکین دا نمائندہ ہی نا، اس آکھیا
اگر توہن اساں اللہ دا رسول من لے بیے وقت جھگڑا ہی ختم، وقت لڑائی ختم۔ ایو تو لڑائی ہے، اساں تو اللہ دا رسول منن واسطے تیار نہیں، تہاڈا پیغام منن واسطے تیار نہیں۔ ایک کیوں لکھا گیا محمد الرسول اللہ؟ رسول اللہ کٹو، لکھو محمد ابن عبداللہ، محمد ابن عبداللہ۔ یہ معاہدہ لکھا جا رہا ہے محمد کی طرف سے جو عبداللہ کا بیٹا ہے، یہ لکھو رسول اللہ کاٹو۔ میرے نبی ہر صورت معاہدہ کرنا چاہتے ہیں، ہر صورت۔ وہ ایک شرط کے آئی، تساں پڑھیے کتاباں، اگر مدینے چوں کوئی بندہ دین چھوڑ کے مکے آ گیا، اساں واپس کو نہیں کرنا، تے ساڈا کوئی بندہ اگر مدینے ٹر گیا تو تساں واپس، بالکل ہی عجیب شرط نہیں، تہاڈا بندہ آوے اساں واپس نہیں کرنا، تے ساڈا بندہ مدینے ٹر جائے تو ان واپس کرنا پائے گا۔ صحابہ سوچ پہ گئے، یہ کیڑی شرط رکھی گئی ہے؟ نبی پاک نے فرمایا جی سن چھوڑ کے ٹر جانا، سن اس دی کیڑی ضرورت ہے؟ تے سن چھوڑ کے ٹر کس جانا؟ سن چھوڑ دے وے تے مشرکین مکہ والے پاسے ٹر جائے۔ لہذا میرے نبی نے شرط منظور کر، اے توہن ساڈے بھائی ہیں، دوست ہیں، احباب ہیں، ساڈے ساتھی ہیں، میں بالکل کسی دے اتے تنقید نہیں کرنا چاہتا، تواڈے علماء تو نہیں آدھے رہندے بھئی انہاں دیوبندیاں وہابیاں دیاں تقریراں نہیں سننیاں، انہاں دے نیڑے نہیں لگنا، تے میں تون آکھ رہا اپنے موائد ساتھیاں نو، اشاعتیاں نو بھئی سنیا کرو۔ کیوں آکھ رہے ہیں؟ میں کیوں آکھ رہے ہیں؟ میں اس واسطے آکھ رہے ہیں کہ جس مواحد نو اساں قرآن دے نور نال سیراب کر دیتا، ایتاں پکا دیتیاں نیتاں، وہ انہاں دے قصے کہانیاں موضوع روایتاں ڈوڑے مرثیہ سیف الملوک وارث شاہ دی ہیر، ساڈا مواعد بندہ کنجے متاثر ہوئے؟ ساڈے مواعد بندے کیوں متاثر ہونا؟ ڈوڑے اس کو رب دا قرآن ہے، اس کو رب دا قرآن ہے، اس نے یہ شیاں متاثر نہیں کر دیاں۔ شیخ عبد القادر جیلانی نے ایک بیڑا غرق کر دیتا، برات بھی غرق ہو گئی، 12 سال تو بعد بیڑا کنارے لا دیتا، برات بھی زندہ ہو گئی۔ ساڈے مواعد لوگ انہاں قصیاں تو متاثر نہیں ہوندے، اساں انہاں نو پڑھایا تے بار بار پڑھایا۔ جڑے ہن اشاعت و توحید نال بیٹھے ہو ساڈے جماعتی ساتھی، او تھوڑا جہا بولیا ہے، اساں انہاں نو پڑھایا بھئی دریا دے وچ ایک کشتی آئی تے کشتی وچ ایک زندہ پیغمبر آئی۔ بولو تو صحیح ہے، تھوڑا جہا بولو تو صحیح ہے۔ مزہ تو ہے نا بھئی خطیب لکا کے گل کرے تے تساں منو۔ دریا آئی، دریا چ کشتی آئی، کشتی چ زندہ پیغمبر آئی، او آ گئی بھنور چو گرداب چو، ایک بندے نو کڈنا، قرآن اندازی کرو، قرآن اندازی کیتی گئی، کنا کہندے نا دا نکلیا حضرت یونس دا، انہاں کہا نہیں یار نہیں، دوبارہ قرآن اندازی کرو، دوبارہ قرآن اندازی کیتی، کنا وقت کہندہ نکل آیا حضرت یونس دا، انہاں کہا نہیں بھائی تیسری بیری قرآن اندازی کرو، تیسری بیری قرآن اندازی کیتی، نا وقت کہندہ نکلیا، زندہ پیغمبر زندہ۔ یہ میرے اس جملے تے بھی توحیدیاں نہیں نہ بولنا،
تو پھر میں سمجھنا بے توحیدی جڑے نے زندہ ہی کوئی میرے اس جملے تے اگر نہیں بولنا بول سن جلے تری ویڑی نہ نکلے حضرت یونس دا گل انج من گئی اللہ دا پیغمبر کشتی چ بہوے تو کشتی ڈوب دی ہے تے جے پیغمبر نو کشتی چ کڈو کشتی بچ دیے اللہ نے مسئلہ سمجھایا اور لوگوں کشتیوں کا ڈبونا اور کنارے لگانا یہ نبیوں ولیوں کے نہیں میرے اختیار میں ہے اسا لوگوں نو قرآن سنایا اے ادھے ونجن تقریرا سنن نا تے 12 سال دے بیڑے ڈبے تے ترے ہوئے سن کے انہاں نو کوئی فرق نبی پاک بھی یہ فرمایا ہی ساڈا بندہ ادھے جاوے من چھوڑ کے ابو جہل والے پاسے من چھوڑ کے مشرکین مکہ والے پاسے ٹر جائے میرے نبی ہر صورت وچ معاہدہ کرنا چاہتے ہیں میرے نبی نے فرمایا علی رسول اللہ کاٹ دو اس کی جگہ لکھ دو ابن عبداللہ محمد ابن عبداللہ میرے والد کا نام لکھ دو رسول اللہ کاٹ دو میرے نبی نے فرمایا رسول اللہ کاٹ دو میرے والد کا نام لکھ دو جس طرح یہ کہہ رہا ہے حضرت علی دی محبت ویکھ حضرت علی دی عقیدت ویکھ حضرت علی دا میرے نبی نال تعلق ویکھ حضرت علی نے فرمایا یا رسول اللہ علی کے ہاتھ کٹ سکتے ہیں آپ کے نام کے پاس ساتھ رسول اللہ کے لفظ کو حضرت علی نہیں کاٹ سکتے نہیں کاٹنا میں نے پھر میرے نبی نے فرمایا میں 10 کتھے لکھے ہوئے میں اپنے ہاتھ نال کٹ دیں حضرت علی دی محبت دی انتہا ہے سچی سچی گل کرے آئے اس نو نافرمانی آکسو بے میرے نبی آکھ دے ہیں کٹ دے میرے نبی کیا دے ہیں کٹ دے حضرت علی اگو کیا دے ہیں میرے ہاتھ کٹ سکتے ہیں تو ہاڈے نا دے نال لکھو ہے رسول اللہ اے میں کٹا اے نہیں ہو سکتا بندیالوی آکھدا میں ساری دنیا دے لوگاں دیاں فرما برداریاں حضرت علی دی اس بظاہر نظر آنے والی نافرمانیوں پہ قربان کرتا ہوں فرما برداریاں اس جملے دا کنجے مقابلہ کرن اے حدیبیہ چویا پھر خیبر پھر تبوک میرے نبی جا رہے ہیں تبوک حضرت علی نے واقعہ تو اتھائی راہ مدینے میرے گھر بھی ہیں تیرا گھر بھی ہے کوئی عورتوں کو بھی بندہ ہوئے ضروریات ہوندیاں گھران دیاں تو سائنہ کو رہو تے میرے نبی ٹر گئے پچھو جڑے منافق ہیں نا وہ حضرت علی نو کریں تنگ تین زنانیاں کو چھوڑ گئے تو بھی کسے کام دا ہوندہ تے تین نال نہ لے جان دے حضرت علی تیز رو سواری تے چڑھے پچھو لشکر رو جا پہنچے نبی پاک نے فرمایا توہان تا میں مدینے چھوڑ کے آیا اپنے گھر والے کول تو اپنا گھر تساں کنجی آ گئے ہو یا رسول اللہ منافق تانا مار دیا ہیں سارے مومن ٹر گئے میں بھی آ گیا میرے نبی نے اتھے ایک جملہ کی میرے نبی نے فرمایا علی تم اس بات پہ راضی نہیں ہو کہ میں تمہیں اسی طرح چھوڑ کے جا رہا ہوں جس طرح موسیٰ طور پہ جاتے ہوئے ہارون کو چھوڑ کے گئے تھے جنہیں حضرت موسیٰ حضرت ہارون نو قوم دے کول چھوڑ کے گئے کیا تم اس بات پہ راضی نہیں ہو کہ میں تمہیں اس طرح چھوڑ کے جا رہا ہوں پھر فٹ میرے نبی دے ذہن چایا کہ میں حضرت علی نو ہارون نال تشبیہ دے دیتی ہے تے ہارون بھی نبی آئی حضرت موسیٰ بھی نبی آئیں تے ہارون بھی نبی آئیں تے میں حضرت علی نو تشبیہ دے دیتی ہے ہارون نال
کدائی جھوٹے مدعیان نبوت اس نو دلیل نہ بنا لین بے نبوت دا سلسلہ جاری ہے۔ میرے نبی نے فرمایا چھوڑ کے انہیں ہی جا رہے ہیں جس طرح موسیٰ ہارون کو چھوڑ کے گئے تھے، لیکن یہ بات ذہن میں رہے لا نبی بعدی، لا نبوت بعدی، میرے بعد کسی نو نبوت عطا نہیں ہونی، میرے بعد کسی نے نبی نہیں۔ اے ساری زندگی حضرت علی دیاں خدمات ہیں جنیاں میں تھوڑا جا تواڈے سامنے ذکر کیتا۔ آؤ آخر دیتے بس وہ گل کر لے ماں حضرت علی دا مقولہ جتھوں گل دی ایسا ابتدا کی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے جداں میرا دل کرے نا، توجہ ہے تو نہیں، تھوڑے جے 4-5 منٹ اور سنو، انشاءاللہ کڑا شڑا آ رہے ہیں، ذرا سن لو۔ ہاں جی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے ہیں جداں میرا دل کرے کہ میں رب نال گلاں کراں، جداں میرا روح کرے کہ میں رب نال گلاں کراں تو میں نماز پڑھن لگ جانا۔ اے نماز وچ بندہ کہنے نال گلاں کردا؟ پڑھو ذرا سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک ایاک نعبد و ایاک کا دکے میں نا تو پاک ہے، تو برکت والا نام ہے تیرا، عظمت والی شان ہے تیری، تیرے سوا الہ کوئی نہیں، تیرے سوا عبادت کے لائق کوئی نہیں۔ اے نمازی کہندے نال گلاں کرن لگ گیا۔ اے مرتبہ میں حاصل نہیں، اساں بہت پیچھے ہیں۔ اے مرتبہ حاصل آئی صحابہ نو، اے مرتبہ حاصل آئی حضرت علی نو کہ جدہ نماز پڑھ رہے ہیں اس طرح نماز پڑھ رہے ہیں گویا کہ وہ کہندے نال گلاں کر رہے ہیں۔ حضرت علی آکھتے ہیں جدہ میرا دل کردا نا کہ میں رب نال گلاں کراں تو میں نماز پڑھن لگنا، تے جدہ میرا دل کرے نا کہ رب میرے نال گلاں کرے تو میں قرآن پڑھن لگ جاؤں۔ تو قرآن اچ کون گلاں کر رہے ہو؟ کہنے نال ساڈے نال، سن خطاب کر کر کے اللہ ساڈے نال گلاں کردا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرما۔